دہشت گردی دے سارے تانے بانے ہمسایہ ملک توں جڑدے نیں۔ دہشت گردی خلاف جنگ وچ پاکستان دا عزم تے استقامت دی مثال دنیا نوں دکھانا چاہندے۔ وزیر داخلہ محسن نقوی نے برطانوی نیشنل کرائم ایجنسی دے وفد نال ملاقات وچ گل کیتی۔ آکھیا، جدید فورنزک تے ٹریننگ دے دوران قانون نافذ کرن والے اداریاں دیاں صلاحیتاں وچ ہور اضافہ ممکن اے۔ اپ سکیل دے تعاون نال غیر قانونی امیگریشن روکن لئی مؤثر اقدامات کیتے جا رہے نیں۔ ڈی جی برطانوی national crime agency gram beaker نے آکھیا، حکومت پاکستان دے نال مختلف شعبیاں وچ تعاون جاری رکھیا جا رہیا اے۔ وفد نے انسداد منشیات دے حوالے نال پاکستان دیاں کاوشاں نوں سراہیا اے۔ اپ سکیل دے تعاون نال غیر قانونی امیگریشن روکن لئی مؤثر اقدامات کیتے جا رہے نیں۔ حکومت پاکستان نال مختلف شعبیاں وچ تعاون جاری رکھیا جا رہیا اے۔ ڈی جی برطانوی نیشنل کرائم ایجنسی دا ایسا کہنا اے۔ دہشت گردی دے سارے تانے بانے ہمسایہ ملک توں جڑدے نیں۔ دہشت گردی خلاف جنگ وچ پاکستان دے عزم تے استقامت دی مثال دنیا نوں دکھاون لائق اے۔ وزیر داخلہ محسن نقوی نے برطانوی نیشنل کرائم ایجنسی دے وفد نال ملاقات کیتی اے۔ جدید فورنزک تے ٹریننگ دے ذریعے قانون نافذ کرن والے اداریاں دی صلاحیتاں دے ہور اضافہ کیتا جا سکدا اے۔ اپ سکیل دے تعاون نال غیر قانونی امیگریشن روکن لئی مؤثر اقدامات کیتے گئے۔ حکومت پاکستان نال مختلف شعبیاں وچ تعاون جاری رکھیا جا رہیا اے، ایسا کہنا اے ڈی جی برطانوی دا، اور دہشت گردی دے سارے تانے بانے ہمسایہ ملک توں جڑدے نیں۔ دہشت گردی خلاف جنگ وچ پاکستان دے عزم تے استقامت دی مثال دنیا نوں وکھاون لائق اے۔ وزیر داخلہ محسن نقوی نے برطانوی نیشنل کرائم ایجنسی دے وفد نال ملاقات کیتی اے۔ جدید فورنزک تے ٹریننگ دے دوران قانون نافذ کرن والے اداریاں دی صلاحیتاں وچ ہور اضافہ ممکن اے۔ اپ سکیل دے تعاون نال غیر قانونی امیگریشن روکن لئی مؤثر اقدامات کیتے جا رہے نیں۔ حکومت پاکستان نال مختلف شعبیاں وچ تعاون جاری رکھیا جا رہیا اے۔ ڈی جی برطانوی نیشنل دا ایسا کہنا اے۔ دہشت گردی دے سارے تانے بانے ہمسایہ ملک توں جڑے ہوئے نیں اور دہشت گردی خلاف جنگ وچ پاکستان دا عزم تے استقامت دی مثال دنیا نوں وکھاون لائق اے۔